نبی کریم مدینہ شریف کی گلی چ گزرے تے سونا جا نوجوان ملیا جدا نام داہیہ کلبی ہے۔ حضرت علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماندے نے کوئی اتنا حسین سی کہ اپنے چہرے تے نقاب رکھدا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جانا۔ حضرت علامہ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوت فرماندے نے اتنا حسین سی کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیاں سن کہ کدوں رستے چ گزرے تے ویکھ لیندے۔ اتنا حسین پھلاں دے باغاں دا مالک 700 افراد دی قبیلے دا سردار ہے، دولت بھی ہے تے حسن بھی ہے۔ تے نبی پاک نو رستے چ ملیا تے میرے نبی نو سونا لگا۔ مینوں سچی دسو کنا کو سونا ہوے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوے گا۔ رات نو سجدے چ نبی پاک نے دے واسطے دعا کیتی تے عرض کیتی اللہم ارزق الاسلام رحیت قلبی، عرض کیتی یا اللہ ایڈا سونا بنائے تو دوزخ وچ ساڑن نہیں بنائے، ان میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے۔ رات نو نبی پاک نے سجدے چ دعا کیتی تے صبح داہیہ کلبی روندے نبی پاک دے قدمین وچ آ گئے تے آ کے عرض کیتی سونیا مینوں پیغام سناؤ جڑا اللہ نے تہانوں دے کے بھیجے۔ سرکار نے اللہ دی وحدانیت پہ اپنی ختمی نبوت کا اعلان سنایا۔ داہیہ کلبی عرض کیتی سونیا میں کلمہ تے پڑھ لوں مگر میں گناہ اتنے کتنے تیرے رب نے مینوں معاف ہی نہیں کرنا۔ حضور نے فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہتا۔ رب دا گناہگار جے کر لے نبی نو یاد، رحمت کبے حضور دی آ میں چھڑا لے۔ داہیہ کلبی نے کلمہ پڑھیا تو رو رہے، نبی کریم نے فرمایا ہن کیوں رونا ہے؟ عرض کیتی ہے حبیب داور صلی اللہ علیہ وسلم میں ایک گناہ انج دا بھی کیتا کہ تہاڈے رب نے سارے گناہ معاف کر دینے، او گناہ معاف نہیں کرنا۔ میرے کریم نے فرمایا او بھی سنا۔ عرض کیتی یا رسول اللہ میں جس قبیلے دا سردار اسی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دے۔ یا رسول اللہ میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آئے۔ میرے نبی زارو کتار رو پہ۔ آج بھی کئی لوگ معاشرے ایسے نے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یکے بعد دیگرے ہومنا تے کہندے نے بڑا افسوس ہویا تو ہاڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی۔ بیٹی دے آمد تے افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی، فرشتے مبارکاں دے وائس۔ قرآن مجید وچ اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور، اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تو جنوں چاہاں بیٹے دیواں۔ اللہ نے قرآن وچ دھیاں دا ذکر پہلے کیتا تے پتراں دا ذکر بعد وچ کیتا۔ الولد نعمت والبنت رحمہ، پتر نعمت ہوندے نے تیاں رحمت ہوندی۔ قرآن مجید کہ اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، اللہ فرماتا قیامت نے بچیاں گریبان پکڑ کے باپ سے پوچھنے گیاں بابا مینوں کیوں ماریا سی؟ باپ کو کوئی جواب نہیں۔ داہیہ کلبی عرض کیتی میں 70 بچیاں زندہ دفن کر کے میرے نبی زارو کے تار روئے نا تے جبریل آ کے عرض کیتی یا رسول اللہ تسی نہ روکو، اللہ فرماتا ہے کہہ دیو پچھلے گناہاں دی معافی ہے آئندہ نہ کری۔ معافی مل گئی تے داہیہ پھر رو رہے، فرما ہن کیوں رونا؟ عرض کیتی ہے سید العرب والعجم صلی اللہ علیہ وسلم ایک گناہ عجب یاد تیرے رب نے او نہیں معاف کرنا، فرما او بھی سناؤ۔ عرض کیتی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی، میں ہندوستان دے کسی دور دراز ملک وچ کئی سال واسطے تجارت واسطے جا رہا، اپنی بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لمی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آ کے جدو دروازہ کھٹکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھول لیا۔ میں پوچھا تو کون ہے؟ وہ بچی نے پوچھا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیاں والے بیٹھے ہوئے تیاں نو پیواں تے بڑے مان ہوندے۔ غور کیتا جے کوئی بھائی اپنی بہن نو چھڑک مار دے تے بچی دوڑ کے ابو کو لا جاندی تے باپ کہندا نہ جھڑکا مارو میری تین تہاڈا کی کھاندی ہے تے پیو اجے جوندا ہے۔ اس ویلے دھیاں تے مان پیواں دی ذات تے ود جاندے تے دھیاں دل چ کہندی ربا میرا پیو جوندا ہی رہے۔
عید دے دن بھی آ جاون نا تے ویراں تو کپڑے نہیں منگدیاں، ابو کولوں منگدیاں تو کہ دھیاں نو پتہ ہوندا ویر انکار کر لیندے نے، پر باپ بیٹیاں نو انکار نہیں کردا۔ باپ دی قدر پوچھنی تے کسے یتیم کولوں پوچھ۔ بچہ باپ دی انگلی پکڑ کے بازار چ گزر جاوے تو انہوں انج لگدا جویں سارے بازار دے کھلونے میرے نے، کیونکہ میرا ابو میرے نال ہے۔ باپ سر تے ہون نا تے انج لگدا جویں سارا جہان ہی میرا ہے۔ باپ ٹٹ جاوے تے انج لگدا جویں آسمان تو علاوہ سر تے سائے کوئی نہیں۔ اس بچے نے اپنے باپ تے خرے کنے کمان سن، انہوں نے سوچیا ہوئے گا میرے ابو نے پردیساں چو آنا تے میرے لیے کپڑے لے کے آون گے، کھلونے لے کے آون گے، میں ابو نال نان کے جاواں گی، ابو دے کندھے تے بیٹھا گی۔ وہ بچی نو پوچھا تو کون ہے؟ تے بچی اپنا نام نہیں دسیا، بڑے ناز نہ کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہوں، میں بابا دی بیٹی ہے، میں سے گھر دے مالک دی بیٹی ہے۔ عرض کی یا رسول اللہ میرے لباں چو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہے تو گھر دا مالک دی میں سے گھر دا مالک ہے۔